السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذكور او يزوجهم ذكرانا واناثا ويجعل من يشاء عقيما انه عليم قدير. شاید قرآن پڑھ کے ترجمہ کر رہے کہ زمین و آسمان دا بادشاہ اللہ جو پیدا کرے رب دی مرضی ہے. یہاں لمن یشاء اناثا او دنیا جہان دے لوگوں میریاں بیٹیاں دے وے تے رب دی مرضی تے ادھر اشارہ کر کے فرمایا جویں اے بابا بیٹھا ہے اینو رب نے میریاں بیٹیاں دتیاں. شادی نے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ میرے پتر دے وے رب دی مرضی تے ادھر اشارہ کر کے فرمایا جویں اے بابا بیٹھا ہے اینو رب نے میرے پتر دیتے نے. اگے شاہ جی نے پھر اشارہ کیتا او یزوجہم ذکرانا واناثا پتر بھی دے وے تیاں بھی دے وے رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دی مرضی جویں اے سامنے بابا بیٹھا ہے اینو رب نے پتر بھی دیتے تیاں بھی دتیاں نے. تے شاہ جی نے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے ہچکیاں نکل گئیاں سسکیاں نکل گئی. سپیکر والا پائی کہتے گلا کھچ رہے ہیں الف مار رہے ہیں گلا کھچ رہے ہیں ذرا سیٹ کرو گے بیس کٹ کرو سادہ آواز بول. حضرات میری طرف دیکھے آجے اس سانس کھچ رہے ہیں میں نے تکلیف دے رہے ہیں صحیح کرو. اللہ پاک تو ہمیں جزائے خیر دے رب تو اٹھے ساؤنڈ اندر برکاں دے. شاہ جی نے قرآن پاک دے اگلے الفاظ پڑھے پہ نالے رون لگ پہ نالے سسکیاں لئی جام دے. آندے نے فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. رو کے آندے نے لوگوں اللہ پاک دیاں مرضیاں رب جنو چاہے نہ پتر دے وے نہ بیٹی دے وے ایویں پانچ پن اندر زندگی نگا دے وے. تے رو کے آندے نے لوگوں میں شاہ عبدالغنی نو بھیخ لو رب نے میں نو پتر بھی نہیں دیتا تی بھی نہیں دیتی تے بڑھاپے اندر پہنچ گیا اے رب دیاں مرضیاں انہو علیم قدیر. تیاں دے وے پت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا. تیاں پت لوگو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے. جے دے وے تے رب غریباں نو دے دیندا نہ دے وے امیراں نو نہیں دیندا. ادھر میری طرف دیکھے آجے پتر دین دی واری آئی حضرت یعقوب علیہ السلام نو پتران دی فوج دیتی بیٹے عطا کر دیتے. تیاں دین دی واری آئی حضرت جناب لوط نبی نو نریاں بیٹیاں دیتیاں حضرت شعیب نبی نو نریاں تھیاں دیتیاں. بڑا باپ شعیب تے پت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں چار دیاں بھلا نہیں سی شعیب تا جی کرتا لذتاں چکھے اس موج بہار دیاں. تے انہوں کون پوچھتا ہے تو کی کرنا ہے اتے شانم کردگار دیاں. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ
وسلم دی واری آئی اللہ پاک نے حضور نو 4 بیٹیاں 3 پتر دیتے آپ دے 3 بیٹے بچپن اندر فوت ہو گئے 4 بیٹیاں جوان ہوئیاں انہاں دی اگے نبی پاک نے شادی بھی کی ہے سنو لوگوں دھیان نال نبی پاک دیاں کل 4 بیٹیاں اے سیدہ خدیجہ دے پتر وچوں 2 بیٹے سیدہ خدیجہ دے پتر وچوں 6 بچے اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا دے پتر وچوں ایک بیٹا نبی پاک دا سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا دے پتر وچوں امام کائنات مرشد پاک دے 3 بیٹے بچپن اندر وفات پا گئے آپ دیاں دھیاں جوان ہوئیاں آقا دی ایک نہیں 4 بیٹیاں میں قرآن اندیا ایوہ النبی کل ازواج کا وابنات کا ونزائل مؤمنین یدنین علیہن من جلابی بہن ذالک ادنا ایوہ رفن فلا یعذیر وکان اللہ غفور الرحیم ترجمہ کیے اللہ پاک فرماتے میرے محبوب جی اعلان کر دیو کل ازواج میری طرف دیکھو کل ازواج کا پہلے اپنی بیویاں کو اعلان کرو میرے پاک پیغمبر دیاں بیعت وقت 9 بیویاں رہیاں حضرات کل 11 بیویاں سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کی زندگی اندر مکے اندر وفات پا گئیاں سیدہ زینب نبی پاک کی زندگی اندر مدینے وفات پائیاں جدو خود نبی پاک دنیا تو تشریف لے گئے اس وقت آپ دیاں 9 بیویاں زندہ میں جتنیاں نبی پاک دیاں بیویاں میں یہ ساتھیاں ماما لگ دیاں مومنہ دیاں ماما لکھیا کتے قرآن اندہ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اور میاں نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما ازواج مطہرات مومنہ دیاں ماما لگ دیاں میں اور سنو ذرا دھیان نال اللہ پاک فرماتے ہیں کل ازواج کا سنو اپنی بیویاں کو کہہ دیو بابنات کا ایک نہیں 2 نہیں نبی پاک دیاں کل 4 بیٹیاں گنیاں جمع نہ سیگا بابنات کا آقا دیاں کل 4 بیٹیاں گج کے بولو گنیاں بیٹیاں 4 بیٹیاں رات میری طرفے کے رضی اللہ تعالیٰ عنہن یہ نبی پاک دیاں کل 4 بیٹیاں میں مرشد پاک دیاں دھیاں 4 بعض آتے ہیں کہ کوئی آپ کی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اسی دوجیاں نو مان دے کوئی نہیں آپ کی بڑی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ دوسری بیٹی دا نام سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ تیسری بیٹی نبی پاک دی جنہ نام سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ بڑیاں 3 بیٹیاں دا انکار کیتا انہاں کو اللہ پاک کو ڈرنا چاہیے کیوں اگے قیامت باقی ہے رب نے حساب کتاب کرنا ہے اگر قیامت نبی پاک دیاں بڑیاں دھیاں نے اللہ پاک دی عدالت اندر کیس کر دیتا اپنے ابو جی نو شکایت لا دیتی بابا اے کچھ بد نصیب ہو لوگ نے جنہ سے تو انکار کر دیتا اسا تہاڈا خون ہے ہی نہیں اسا تہاڈیاں بیٹیاں ہے ہی نہیں مینوں دسو قیامت نبی پاک نو کی منہ دکھانا ہے رب دی عدالت اندر کی جواب دینا ہے قیامت اجے باقی ہے امیر المومنین عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ کسی نے امیر المومنین ننگی گال کٹی جدو گالاں دیتیاں میں امیر المومنین فرماندے میں گال دا جواب نہیں دینا کیوں قیامت اجے باقی ہے اگر قیامت نہ آنی ہوندی پھر میں تینوں جواب دینا ہن تو گالاں کٹ رہے ہیں زیادتی کر رہے ہیں میں تینوں جواب نہیں دینا رب آپ ہی قیامت و حساب لوے گا کیوں قیامت اجے باقی ہے جنہ نبی پاک
باپ دیاں دھیاں دا انکار کیتا انہاں اللہ پاک کو ڈرنا چاہیے کیوں قیامت دے باقی ہے آقا دی ایک نہیں بابناتے کا جمع دا سیگا حضور دیاں کل 4 بیٹیاں بولو کنیاں آقا دیاں کل بیٹیاں کنیاں بولو جڑے 4 منگن والے بیٹھے 5 چکو آقا دیاں بیٹیاں کنیاں میں ایک نہیں 4 دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول حال کا کو کچھ ہے کی سمجھ آندی ہے کہ کائے نا آؤندی تے باتا کو سبحان اللہ ایک نہیں 4 دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن عثمان سیدہ توہرا دمادے عثمان سیدہ توہرا دمادے سڑی بلی بدی ابلیس دی اولادے سڑی بلی بدی ابلیس دی اولادے ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن اور اگلی گل دھیان نہ سنو زینب ابوالعاص فاطمہ علی نور زینب ابوالعاص فاطمہ علی نور دیا رقیہ کلثوم غنی نور دم کران آئے ہو کہ تقریر سنن آئے ہو یہ دم کرنا ہے تو میں پھر دم کر دینا یہ تقریر کر سنی دے پھر کہو سبحان زینب ابوالعاص فاطمہ علی نور دیا رقیہ کلثوم غنی نور دیا رقیہ کلثوم غنی نور ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن ایک نہیں 4 دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول وابنات کا نبی پاک دیا 4 بیٹیاں بولو کنی آقا فرماندے نے جیڑا بندہ آقا فرماندے نے دھیاں دی پدائش دے مدھے وارنا پائے بیٹیاں دے جمن تے خوشیاں کرے کہ یہ پتر جمن خوشی کرتا ہے دھیاں دی پدائش دیوں جو خوشی کرے راضی ہوئے تے بیٹیاں دی اچھی تعلیم و تربیت دا بندوبست کرے انہاں پڑھائے لکھائے جدوں بچیاں جوان ہو جان شادی کر کے اگے توڑ دیندہ ہے میرے اور تواڈے مرشد پاک نے فرمایا بچیاں دا باپ جنت اندر کل قیامت نو انج میرے نال ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں تو انگلاں نال جنت بھی ملے گی جنت اندر حضور دا گوان بھی ملے گا جڑا 2 بیٹیاں نو پالے سامنے اچھی تربیت کرے 2 بیٹیاں پالیاں جن میں انہوں پاک نبی فرما گیا نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی بہن بیوی کتے ماں لوگو بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندی اپنی تھا لوگو بیٹی بندی رحمتی چھا لوگو سنو آمینہ دلال فرما گیا تو بیٹیاں پالی جن میں انہوں پاک نبی فرماگ صلی اللہ علیہ وسلم بیٹی خوشبو پر آپ پھول لوگو بیٹی
खुशबू परया फुल लोगो जिड़ी फिके बाजार ना मुल लोगो हीरा मोती है अनमुल लोगो अतीक मुकदी गल मुका गया तो बेटियां पालियां जिनने उन पाक नबी फरमा गया हजरात सही मुस्लिम पढ़न लगा इमाम कायनात तो करे तशरीफ ले आए अम्मा जान आयशा सब मिलके को रसी अल्लाह ताला ना अम्मी जान आयशा फरमादियां में ए महबूब जी सोनियो थोड़ी देर पहला एक बेवा और जिंदे नाल दो छोटियां छोटियां यतीम बच्चियां छोटियां छोटियां दो यतीम बच्चियां एक बेवा औरत मेरे को आई है ते आके आंदी ने माए रब दा वास्ता मेरियां बेटियां बड़े दिनां दियां भूखियां हो सके ते अल्लाह दी रज़ा में कुछ खिला दे अम्मी आयशा फरमांदी सोनियो मैं सारे घर दी तलाशी कीती मैनू घर दे अंदर कुछ नहीं लभा सिवाय तीन खजूरां दे दाने मिले और कुछ नहीं मैं तिन्ने दाने चुके ते उस्मान को पकड़ा देते उस्मान ने दो खजूरां एक एक करके दोनों बेटियों को तकसीम कर दिया दो खजूरां तीसरी खजूर नबी पाक को अम्मी आयशा वाकया दास्तान सुना रही ये महबूबा तीसरी खजूर मां ने हाथ अंदर फड़ी है ते बेटियां जल्दी ना खजूरां मुंह च पा के आंदियां नहीं माए रब दा वास्ता भूख बड़ी लगी है ए तीजी खजूर भी सानू दे दे हाय मेरे अल्लाह तीजी खजूर भी सानू दे दे अम्मी आयशा दी सुनियो खुदा दी कसम ने अखां दा मंजर देखया मां ने खुद कुछ भी नहीं खादा तीजी खजूर दे दो टुकड़े कीते दोनों बेटियां अंदर तकसीम कर देते यानी तीन खजूरां चों डेढ़ तियां को तकसीम करके खिलाया मां ने खुद कुछ नहीं खाता मां भुखियां रह के बच्चियां को पाल दिए मां भुखियां रह के बच्चियां की तरबियत कर दी एक मीम मां वाली एक मीम मदीने वाली एक मीम मोहम्मद वाली एक मीम मक्के वाली एक मीम मौत वाली मोहम्मद वाली मीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मोहम्मद वाली मीम अंदर अल्लाह पाक ने उम्मत का दर्द रखा है मां वाली मीम अंदर अल्लाह पाक ने औलाद का दर्द रखा है कि मां दी मिठड़ी बोली सीना ठार दिए सोना कह के मां जद वाचा मार दिए मां दी मिठड़ी बोली सीना ठार दिए पुत्र कह के मां जद वाचा मार दिए ख्वाब दे विच भी जेकर पुत्र डर जावे मां ड्यूटी देंदी पैरे दार दिए मां दी मिठड़ी बोली सीना ठार दिए एक बारी मेरे ना पढ़ो रब्बिर हम होगा सजी बात चौके पढ़ो रब्बिर हम होगा कमार बयानी सवीरा मावर का जगते कोई नहीं और मियां मावर का जगते कोई नहीं और मियां इते पुछ उन्हां जेड़े बैठे ने मावा टोर मियां मरे ते पुत्तर कले हो जांदे मरे ते पुत्तर कले हो जांदे कई वेखे ने रो छले हो जांदे है खुश किस्मत मापे जिना दे कोल मियां इते पुछ उन्हां जेड़े बैठे ने मावा टोर मियां मावा वर्गा जगते कोई नहीं और मियां इते पुछ उन्हां जेड़े बैठे ने मावा टोर मियां मरे पे लाके कोई नहीं पैंदा
مرے تے لاکے کوئی نہیں پہندا ماں پاچوں لوگ لوگ رونا پہندا لگ دیئے باقی ساری زندگی لگ دیئے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھ اولانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں میں دعا کرنا چاہنا جنہاں دیا ماں جی ہوندیاں رب خدمت دی توفیق دے وے اے میرے اللہ جنہاں دیا ماں فوت ہو گیا جنہاں دی ابو فوت ہو گئے آخرت دیا منزلہ آسان کر دے معاف کر دے یا اللہ جنہاں دیا ماں ٹر گیا قبرانو منور کر جنت باغ بڑا تو خضرہ آمین جے ٹر گئی قبر اندر ویر آما نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی جو ٹر گئی قبر اندر چلے آما نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی تے ہو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھان نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے پہ روئے گا اگوں پھر نہیں لبنی ابیر آما اکھا روندیاں نے تے روندیاں رہ جان مویا ماوا کدے واپسی نہیں آیا امیاں اکھا روندیاں نے تے روندیاں رہ جان جان والا ابو کدے واپسی نہیں آیا جان والی ماں کدے واپسی نہیں آئی تو روے گا ستاوے گا جے دل ماندہ دکھاوے گا تو روے گا ستاوے گا جے دل ماندہ دکھاوے گا غماں تو سر چھپاؤن لئی کدھر پیچھا نہیں ہو لبنی ابیر آما نہیں ہو لب ربی رحمہما کما ربیانی صغیرہ حضرات موقع ملے آتی امی ابو دا موقع پھر کسے موڑتے ایک اچانک زمرن کا اللہ ہی تھے میں بھائی محترم مولانا ناصر سبحانی صاحب دی پرویز اندر دو تین جملے پڑھتے دن اور میں کل موقع ہوا سیدہ عائشہ فرماتی ہیں سونے ہو میں خود دیکھے آئے تین کھجور ماں نے ڈیڑھ بیٹی اندر تقسیم کی تھی خود کچھ بھی دکھا خدا دی قسم لوگوں ماما ورگا جگر کی تھون لب کے لے آئیے ماما ورگی تڑپ کی تھون لبی یہ گل سنو جدو اے امی عائشہ نے نبی پاک رو گل سنائی آقا فرما دے عائشہ جنہاں نو رب تیاں دے وے بیٹیاں دے وے تے بیٹیاں دے متعلق پھر اللہ پاک آزمائے ماں باپ صبر کر خدا کی قسم کل قیامت نو یہ بیٹیاں ماں باپ اور جہنم دے درمیان دیوار بن جان گیا کی مانی ماں باپ رو جہنم نہیں جان دین گیا بلکہ جنت لے کے جان دا سبب بن جان گیا بیٹیاں رحمتاں نے بیٹیاں امانتاں نے سنیاں نے آقا دیاں کل 4 تھیاں بڑی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ 8 ہجری اندر فوت ہوئی جدو زینب فوت ہوئی ہے میرے آقا تشریف لے آئے گل لمبی ہے میں صرف ایک اشارہ کر کے اگے توڑا میں دساں کہ نبی پاک اپنیاں بیٹیاں نہ محبت کرنے والے
وہ بیٹیاں نو بوجھ جانن والے ہو، بیٹیاں نال نفرت کرن والے ہو، جس مرشد دا کلمہ پڑھیا آقا ساریاں دھیاں نال پیار کر دے، دھیاں بوئے تے آن میرے آقا اٹھ کے کھڑے ہو کے متھا چومیا کر دے، کول بٹھایا کر دے۔ زینب 8 ہجری اندر وفات پا گئی، نبی پاک نے اپنی چادر اتار کے بیبیاں نو دتی، فرمایا جدو میری بیٹی نو غسل دے لو اے چادر کفن دے طور تے پہنا دیا جے، اے میری او دھی ہے جڑی سب تو بڑی، اے میری او دھی ہے جڑی میری خاطر بڑی ستائی گئی ہے، بڑی روائی گئی ہے، سب تو بڑی بیٹی، پیاری بیٹی، سب تو دکھی بیٹی۔ آقا فرماتے ہیں میری خاطر بڑے دکھ اٹھائے، آقا اس بیٹی دے غم اندر رو رہے ہیں۔ آپ کی دوسری بیٹی دا نام رقیہ، 2 ہجری اندر وفات پا گئی۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان بدر اندر جنگ لڑن گئے، بیٹی پیچھے بیمار وفات پا گئی۔ آقا جدو مدینے آئے تے بیٹی نو دفن کر دیتا گیا۔ نبی پاک کو آخری دفعہ منہ ویکھنا بھی حضرات میرے آقا نے دیدار بھی بیٹی دا نہیں کیتا۔ جدو مدینے پہنچے تے بیٹی قبر کے اندر جا چکی ہے، آقا روندے روندے سیدھے قبر تے آئے، بیٹی رقیہ دی قبر تے ہاتھ رکھ کے روئی جاندے، آقا دعاواں کری جاندے۔ سیدہ فاطمہ دیاں نے بابا بہن رقیہ نے تہاڈا بڑا انتظار کیتا، ابو جی جب دیوار پہنا تانوں سلام دے گئی ہے۔ میرے آقا قبر تے روندے نے پے۔ آپ کی تیسری بیٹی جن دا نام ام کلثوم ہے، 9 ہجری اندر وفات پا گئی۔ میرے پاک پیغمبر نے خود جنازہ پڑھایا، ام کلثوم دی جدائی اندر نبی پاک رو رہے۔ آپ کی چوتھی بیٹی دا نام فاطمہ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا نو پیار تے چوہاں نال فاطمہ دے متعلق آقا فرماندے فاطمہ بذات منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا، فاطمہ میرے جسم دا حصہ جڑا فاطمہ نو تکلیف پہنچائے گا۔ آقا فرماندے نے گویا کہ میں محمد نو تکلیف پہنچائے گا صلی اللہ علیہ وسلم۔ ارے کون فاطمہ؟ نبی پاک دی نور نظر فاطمہ۔ ارے کون فاطمہ؟ علی شر مرتضیٰ کی زوجہ محترمہ فاطمہ۔ ارے کون فاطمہ؟ حسنین کریمین دی اماں جان فاطمہ۔ ارے کون فاطمہ؟ جنتی عورتاں دی سردار فاطمہ۔ ارے کون فاطمہ؟ نبی پاک دی لخت جگر تے نور نظر فاطمہ۔ آنکھوں ذرا رضی اللہ تعالیٰ عنہ فاطمہ کون ہے؟ ایک تو جملے پھر گل کے توڑیے، جینا نا فاطمہ حسنین دی امائے، جینا نا فاطمہ حسنین دی امائے، جو رحمتاں دی چھائے حسنین دی امائے۔ میرا دین ہے محمد، میرا ایمان ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ میرا دین ہے محمد، میرا ایمان ہے محمد۔ ہر اہل ایمان بھی لوگوں خود جان ہے محمد، خود جان ہے محمد۔ محمد جیڑی جائے، محمد جیڑی جائے، حسنین دی امائے، جینا نا فاطمہ حسنین
एक बंदा नबी पाक दे कोल बैठा है, गल्लां बातां करदे इहदा छोटा जिहा बेटा अब्बू अब्बू करदे दौड़ के अब्बू दे कोल आया, इन्हें बेटे नूं पकड़िया, सीने लाया, मुंह मत्था चुमिया, बेटे नूं अपनी गोद अंदर बिठाया, इहदे नाल प्यार करी जांदा। ऐ मंजर नबी पाक वेंदे ने पे। फिर थोड़ी देर गुजरी, इहदी छोटी जी मासूम बेटी, छोटी जी बेटी है, अब्बू अब्बू करदे दौड़ के आई, अब्बू जी ने खब्बे हाथ नाल पकड़िया ते चटियल जमीन ते दूर बिठा दिता, बेटी नूं चुमिया नहीं, सीने नहीं लाया, गोद अंदर नहीं बिठाया, दूर बिठा दिता। हाय मेरे अल्लाह, नबी पाक ने मंजर देखा, नबी पाक को गल बर्दाश्त नहीं हुई। आका फरमाते हो जवाना तू ज़्यादती कीती, जुल्म कीता, फमा अदलता बैनहुमा, तू इंसाफ नहीं कीता, जुल्म कीता ही। जिवें पुत्तर नूं चुमी जाना है, तेरा हक बनदा सी धी नूं चुमदा, पुत्तर नूं चोरी अंदर गोद अंदर बिठाया, बेटी नूं दूर बिठाया। आका फरमाते ने मुहब्बत दा व्यापारी आए, पुत्तर ते धी दोनों बराबर ने। हाँ हाँ वरासत का मसला और वरासत अंदर पुत्तर दा हक बहुता क्यों, पुत्तर दियां ड्यूटियां ज्यादा ने, बेटी दी कोई ड्यूटी नहीं। बेटी दी शादी तू पहले खर्चा भरा, बाप दे जिम्मे, शादी तू बाद खानदान दे जिम्मे, वरासत दा हक पुत्तर दा बहुता, बेटी दा थोड़ा। कल जदों मुहब्बत दी आए, खुदा दी कसम लोगो, नबी पाक फरमांदे ने प्यार दी वारी आए, पुत्तर ते बेटी दोनों बराबर ने, पुत्तर ते बेटी दोनों बराबर ने, दोनों ना मोहब्बत करया करो। हालांकि बेटियां या पूरी बहुतियां तड़पदियां ने, बहुतियां धियां कर मापे आंदे रहमतां ने हुंदियां, मापियां नूं धोखे आवे भुख भुख ने रोंदियां, धियां कर मापे आंदे रहमत समझ के मापे बेटी रीचा नाल पाल दे, इज्जत तो कीरे होंदी रख दे संभाल के, मापे आंदा घर छट वीरां दा बेड़ा छट, एक दिन टुर जांदियां धियां घर मापे आंदे रहमतां ने होंदियां, धियां घर मापे आंदे। मैं दुआ करन लगा आमीन के आज दुख ना देवी अल्लाह किसे नूं भी धियां दे, आमीन को खुदा दी कसम, बेटियां दे दुख मापियां नूं वक्त तो पहला बुढ़ियां कर देंदे। एक बाबा रो के आंदा मौलाना दुआ करना, 16 साल हो गए बेटी दी शादी कीतियां, रब ने औलाद नहीं दिती, पिछले दिनों मेरा दमाग भी फौत हो गया, बेटी बे औलाद भी है, बेवा भी है, कंधा ना लग लग रोंदी है, बेटी दुखी मापे दुखी। खुदा दी कसम एक बंदा मैनू आंदा मौलाना मेरी बेटी दे छोटे छोटे 4 बच्चे, रोड एक्सीडेंट हुए हैं, दमाद फौत हो गए, बेटी छोटे छोटे बच्चे लेके रोंदी है, बेटी दुखी है, मापे दुखी। एक आंदा मौलाना रात केड़ा केड़ा गम भोला, केड़ा केड़ा दुखड़ा तुहाडे सामने आंदा। एक बेटी नूं तलाक हुई, दूजी नूं ही हो गई, बेटियां बूहे ते बैठियां ने, लोग ताने देंदे मेरे देंदे ने, जीर जोगे नहीं रहे, गलियां दर तुरन जोगे नहीं रहे, बेटियां दे दुख मापे नूं लम्मियां कर देंदे ने। मैं दुआ करा जरा रल के आमीन कह लो, दुख ना देवी अल्लाह किसे नूं भी धियां दे, आमीन को दुख ना देवी अल्लाह किसे नूं भी धियां दे। पुछो उन्हां लोकां नूं जेड़े दुखी इन्हां धियां दे, पैर बूहे पाउंदे आई, पैर बूहे पाउंदे आई, अथरू बहांदियां
ایک پچھلے سال ویڈیو وائرل ہوئی میں فیس بک تے دیکھیا ایک باپ ہے دو چھوٹے چھوٹے بچیاں نال یسو پنجو کھیلدا پیا 6-7 سال دا منڈا 5-6 سال دی بیٹی ہے دونوں بچیاں نوں کرے یسو پنجو کھیل دے ویڈیو بن رہی ہے رات کھیل دے ابو دی مار کھان دی واری آئی ابا جی نے بیٹے دے سامنے ہاتھ بنے پتر نے پیار نال بولیاں کھیل دے جو پے نے ابو نے جے کو چپیڑا لائیاں اسی ابو نے ہاتھ نکل کے بیٹی دے سامنے بننے 5-6 سالہ معصوم جی بیٹی معصوم جی کلی ہاتھ چکیا خدا دی قسم اپنے ابو نو چپیڑ دے تھپڑ نہیں ماریا ہاتھ چکیا ابو دے ہاتھ رکھ کے ہاتھاں نو پکڑ کے چومن لگ پئی اٹھ کے کھڑی ہو کے اپنے ابو دے گلے اندر باواں پا لیاں حضرات انہاں نو بیٹیاں کہا جاتا ہے پل پل ابو امی دی خیر منگن والیاں ویرانی تڑپن والیاں باپیانی تڑپن والیاں صبح پڑھانا کالج جانے تے پڑھانو کپڑے استری کر کے دے رہی جتیاں پالش کر کے دے رہی ابو نو ناشتے بنا کے دے رہی امی نو چاہ بنا کے دے رہی ہے حضرات انہاں بیٹیاں بہناں دی قدر کرو اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں یہ پردیسنا میں بیٹیاں کونجاں دی طرح یہ پردیسنا یا کر دیا اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے احساس تے عزت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے مانال وفا کر دیا نے پاپا لی تو آوا کر دیا نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دنیا تے پرونیاں ہوندیاں نے اچھی پہلے بچے کھنگ دیا نہیں شرمندہ بوا لنگ دیا نہیں تصویر شرافت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے بیٹیاں تے پرونیاں ہوندیاں نے جب ٹولی وچ بہ کے جاندیاں نے جب ٹولی وچ بہ کے جاندیاں نے بیڑا سمجھا کر جاندیاں نے بیڑے دی رونق ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ پاک ماں باپ بیٹیاں بہناں دی قدر کرن دی توفیق دے آمین ٹائم کافی ہو چکے ہیں میں دعا کرنا چاہنا اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے مولا مالا آنا قبول فرمائے میرے بھائی مولانا ناصر سبحانی صاحب نے ایک فرمائش کی تھی 2 جملے سنا دینا خدا دی قسم علماء دی قدر کریا کرو احترام اے ویکھو نا ساڈے بچے بھی پڑھاندے نے کنا جزانہ بھی دیندے نے اے جنازے بھی پڑھاندے غسل بھی دیندے تربیت کر رہے جڑا بندہ قرآن پڑھا رہے تربیت کر رہے خدا دی قسم بڑے بڑے ڈگریاں والے ابا فوت ہو گیا غسل دین دا نہیں پتا ہائے انہاں نے صدقہ باپ فوت ہویا پتر نو غسل دین دا جنازے دی باری ہے گروہ کے اندر مولانا ڈگریاں بڑھیاں خدا دی قسم میرے پتہ ہی نہیں بول کے اندر ہے کہ میں کیڑی دعا پڑھا کہ اللہ پاک میرے ابو نو معاف کر خدا را اپنے حال تے رحم کرو علماء دا احترام کرو عزت کرو علماء نال یاری لگاؤ علماء نال محبت کرو خدا دی قسم نیک بندیاں دی یاری قیامت نو بھی کم آؤ نیک بندیاں دی یاری قیامت نو دین والے نال یاری دین والے نال پیار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح البخاری آقا فرماتے نے خوشبو دی دکان تے جاؤ نیک اچھے لوگاں نال یاری کی مثال خوشبو والی دکان تے جاؤ پاویں لو یا نہ لو خوشبوواں دے حلے ہوندے رہندے تے نبی پاک نے فرمایا پہلی یاری
لوہار دی پٹی دے کول بہ جاؤ جنے مرضی کپڑے پونج بہت چنگاڑیاں پھر بھی پیندیاں چنگاڑیاں نہ پہن گیاں دھوئیں دی بدبو تے سمیل آئے ویرو نیکا نہ یاری لو نیکا نہ بہو اولاد نو تربیت کرو کتے لڑان والے کبوتر اڑان والے جوا کھیلن والے شراباں پین والے تاش کھیلن والے ان دیاں مجلساتوں بچاؤ خدا را بچیاں کو قرآن والے پاسے لے آؤ میں دعا کرنا اللہ کرے ساڑیاں اولاداں ساڑے بچے بیٹیاں ساڑیاں بہناں سارے پانچ وقت دے پکے سچے نمازی بن جان آمین ایک دکھی بیٹی بہن ماں باپ فوت ہو گئے تھے جو دوبارہ آئی پرجائیاں نے پراواں نے منہ بھور لیا کوئی چنگا سلوک نہیں کیتا اس مجبور بیٹی نے دو تین گلاں کی دیاں سبحانی صاحبان دے یہ سناؤ ماں مری تے بیٹی کہہ رہی ہے ماں مری تے رشتے مک گئے کس نو مل سا چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماں مری تے رشتے مک گئے کس نو مل سا چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال کیویں میرے دل تے گزری حضرات انہاں دے ماواں تر گئیاں یقیناً درد تے دکھ بڑا اللہ پاک خوشیاں دے موقع آن تے اپنے دیاں یاداں ستاؤندیاں اللہ پاک دعا کرو رب العالمین اگے رب العالمین ماں باپ دیاں قبراں نو جنت دے باغ بنائے جنہاں دے تر بھی اللہ معاف فرمائے ماں مری تے رشتے مک گئے کس نو مل سا چاواں نال ماں نہیں نہ ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ایدا آون بن ماواں دے اے ایدا کیویں ہوندیاں نے ویکھ خوشیاں لوکاں دیاں میریاں اکھاں بھر بھر روندیاں نے مچھلی وانگوں تڑپنا پینا ہن مچھی وانگوں تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں لکھاں بھائی بھرجائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں لکھاں بھائی بھرجائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا میرے دکھ دل دا نہیں کسے نو کیوں رلاواں نال ماں نہیں میں ہن میکے آنا میکے ہوندے ماواں نال تیرے باجوں چین نہیں ہوندا ساواں نو ایویں تیری لوکی روندے ماواں نو ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھراواں نو ایویں تیری لوکی روندے ماواں نو سہر جدائیاں بالا پینا پینا ہے مر مر کیوں سانو جینا پینا مر مر کیوں سانو جینا پینا ہے کتھوں لبھی یار ماں دیاں کھلیاں باواں نو کتھوں لبھی یار ماں دیاں
بیان